جویں ہاتھ دے بچنے چھالے تیرے جنابے یار پیارے وہ لگ دے نکرے حوالے دکھیے دل دکھی آئی جانے سکھیے نو کی خبراں تیرے کے جنابے ماں پہ سونے تو تک کے رو قبراں سبحان اللہ۔ ایمان والو اللہ دے نبی نے فرمایا تھا شب رات آ جائے اپنے یتیمہ نال پیار کریا کرو۔ ایمان والو یتیم رو رہے آئے حضور نے فرمایا تو کیوں رویا ہے؟ عرض کی تھی کملی والیا میرا باپ نہیں سونیا میں مدینے دا یتیمہ میرا باپ نہیں۔ اللہ دے نبیوں نے اٹھایا آپ سرکار گھر آ گئے آپ نے بی بی عائشہ پاک نے فرمایا عائشہ انج کرو اس بچے نو آپ نے فرمایا تیار کرو۔ جناب فاطمہ الزہرا دے کول آپ نے پتہ بھیجیا حسن پاک دے کپڑے منگوا کے ایمان والو بچے دے زیب تن کیتے میری سیدہ عائشہ پاک نے بچے دی اکھاں وچ سرما لایا کا کیتا ایمان والو میرے اللہ دے نبی نے فرمایا بچیا اج تو بعد یہ نہیں کہنا میرا کوئی بھی نہیں بچے دا کوئی بھی نہ ہوے انہاں دا محمد خدائے نعرہ رسالت آپ نے فرمایا جتوں کے بعد تو میرا بیٹا ہے تیرا دل کرے باپ کہنو میں تیرا بابا تیرا دل آکھے ماں کہنو عائشہ پاک تیری ماں ہے تیرا دل کرے بہن کہنو فاطمہ تیری بہن ہے۔ ایمان والو اللہ دے نبی نے فرمایا بیٹا دس جدوں تو باپ دے نال عید پڑھن جاندا سی کیویں جاندا سی؟ اونے آکھیا کملی والیا میں باپ دے کندھیاں تے چڑھ کے جاندا سی۔ اللہ دے نبی زمین تے بیٹھ گئے قربان جاواں اللہ دے نبی نے فرمایا جا بچیا محمد دے کندھیاں تے سوار ہو جا میرے کندھیاں تے سوار ہو جا بچہ کتنی کرما والا ہے ایمان والوں کملی والے دے کندھیاں تے سوار ہو گیا مدینے دیاں گلیاں تے جاندا ہے اے لوگوں دیکھو جیدا کوئی بھی نہ ہوے اودا محمد ہوندا ہے نعرہ رسالت مدینے والا ہوندا ہے میرا وارث مدینے والا ہے۔ ایمان والا ایک بچہ بڑے فخر نال کہندا ہے تینوں کملی والے دے کندھے نصیب ہوئے تینوں کملی والے باپ دی جگہ تے ملے نے کوئی ایسا کیڑا عمل کیتا ہے؟ اونے آکھیا میں یتیمہ تے کملی والے نے یتیم نو سینے لا لیا ہے۔ غیری بادا یتیمادا سہارا یا رسول اللہ غیری بادا یتیمادا یا رسول اللہ تیری باتیں یتیمادا سہارا یا رسول اللہ تیری باتیں یتیمادا
عید کے دن انشاءاللہ جو کوئی بھی سرکار کا